اللہ اج جہنم دے دروازے کھولے گا، جہنم دے دروازے کھل جان گے، جہنم دی اگ اللہ دی قبر اندر داخل کر دے گا، تھلے بھی اگ، لباس بھی اگ دا، یہ قبر اندر جہنم دی اگ آ جائے گی۔ دسو حالت کیفیت کی ہوئے گی؟ میرا نبی کیوں نہ قبر تے بہ کے روے؟ میرے نبی نو رب نے امر الہی وحی الہی دے ذریعے دا چھڑیا، حتیٰ کہ سے روایت اندر ہے آپ فرماندے نے وَيُزَيَّقُ عَلَيْهِ قَبْرُهُ حَتَّى تَخْتَلِفَ فِيهِ أَزْلَامُهُ، اللہ دیاں قبر دیاں دیواراں ملا دے گا، یہ دیاں پسلیاں ٹوٹ جان گیاں، سجیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے آ جان گیاں، وَتُسَلَّتُ عَلَيْهِ اِقَارِبٌ وَتَنَانِينَ، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے اللہ یہ دے نڑینوے ساپ مسلط کر دے گا، اللہ یہ دے بچو مسلط کر دے گا، یہ دے ساپ بھی آ جان گے، یہ دے بچو بھی مسلط کر دیتے جان گے۔ ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے حتیٰ کہ اللہ یہ دی قبر دے اندر ایک نبینہ فرشتہ مسلط کر دے گا، جدے کول پہاڑا جتنا ہتھوڑا ہوئے گا، آپ فرماندے نے فرشتہ انہوں ہتھوڑا ماردا رہے گا، حتیٰ کہ ایک وجہ ہتھوڑا وجے گا، ہتھوڑا وجن دی وجہ تو اے بندہ جرا دنیا تے بڑا وڈا سیٹ ہے، اے او بندہ جرا دنیا تے بڑا وڈا متکبر ہے، جرا دنیا تے صدر تے وزیر اعظم ہے، جرا دنیا تے بڑا پروٹوکول ہے، جرا دنیا تے بندے نو بندہ نہیں سمجھدا، ساری کائنات دے سردار فرماندے نے جدو ادھر تے اوتھا ہتھوڑا وجے گا، فرمایا اللہ سارا ترابن ہتھوڑا وجن دی وجہ تو یہ بندہ مٹی نال مٹی ہو جائے گا، اس وجہ تو میرا نبی قبر تے بہ کے روندا رہا۔ جب زباں پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، آواز نہیں آئی ہے۔ جب زباں پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، اور وہ بولے تو رب کا قرآن آ گیا۔ اب آپ کے سامنے جاندار اور شاندار خطاب کے لیے تشریف لاتے ہیں ہمارے علاقے کی آن جان اور شان حضرت مولانا عدنان اسد صاحب حافظہ اللہ تشریف لاتے ہیں۔ مولانا عدنان اسد حافظہ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹریول کھول دو، دیس بند کر، ٹریول کھول دو، سارا ماسٹر کھول دو، تھوڑا کھول دو، جنہ کھول دو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ حضرات ذی وقار، حضور دی ساری زندگی ساڑھے واسطے ایک بہترین نمونہ ہے۔ آپ دی 63 سالہ زندگی ساڑھے واسطے ایک مشعل راہ، جس طرح سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے زندگی گزاری ہے، اسی طرح زندگی گزارن دا اللہ نے سانو حکم دیتا ہے، اور نال ہی اللہ باغ نے انہاں بندیاں دا ذکر کیتا ہے کہ جڑے بندے حضور دے نقش قدم تے چل دے نے، انہاں دی ایک خوبی ہے کہ انہاں نو آخرت دی بڑی فکر ہوندی، انہاں نو پتہ ہوندا ہے کہ اسی مرن تو بعد اپنے اللہ نال ملاقات کرنی ہے، آخرت دے دن حساب کتاب دینا۔ جڑا بندہ آوارہ ہے، دن رات اللہ دے رسول دی نافرمانی کردا ہے، انہوں کی پتہ کہ رسول ساڈے وال آئے نے، پیغام لے کے آئے نے، شریعت لے کے آئے نے۔ اوہ ظاہری طور تے کہنا ہی ہے کہ میں نبی پاک دا امتی ہے، حقیقت اندر انہیں نبی پاک دا امتی کہلان دا حق ادا نہیں کیتا۔ حق اس بندے نے ادا
کیتا ہے کہ جس بندے دی رات دن خلوت جلوت کاروبار ہے یا کوئی بھی دا شعبہ ہے اور اس شعبے اندر او دے دل اندر آخرت دی فکر ہوئے، پتہ ہوئے کہ میں اپنے رب نال ملاقات کرنی، میں تو انہوں سیرت وچوں نہ ایک درس دینا ہے، پیغام دینا ہے، اور دعا کرو اللہ میرے سمیت سانو عمل دی توفیق عطا فرما۔ تھوڑے جا پریشان بیٹھے جے کی گل، روٹی انشاءاللہ پکی ہے، آپ سارے کھا کے جاواں گے انشاءاللہ، اج عدل کران گے، اج انصاف کران گے۔ حضور دی ساری زندگی ساڑے واسطے بہترین، اچھی بولو، نمونہ۔ میں آپ دی زندگی جو تو انہوں فکر آخرت دسنی ہے کہ نبی پاک نو آخرت دی کنی فکر، حالانکہ جنت دا دروازہ اونی دیر تک کھلنا نہیں جب تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت جان گے، حضور جان گے تو جنت کھلنی، بلکہ رسول پاک وہ ہستی ہے جنہ دی قبر بھی اللہ نے جنت دا ٹکڑا بنا دیتا، جنہاں نو اللہ نے حوض کوثر دا مالک بنا دیتا، جنہاں نو اللہ پاک نے شافع معشر بنا دیتا، اور جنہاں دے ہاتھ اندر اللہ لواء الحمد، لواء دا مانا چنڈا، حمد والا چنڈا دیں گے، اور بہت زیادہ حماد قسم دے لوگ اس چنڈے دے تھلے کھڑے ہونے گے۔ پھر دنیا خواہش کرے گی قیامت والے دن سانو رسول پاک دی سفارش نصیب ہو جائے، شفاعت نصیب ہو جائے۔ ہن اتنی بابرکت ہستی ہے، اتنی بابرکت ذات ہے، انہاں نو آخرت دی کیویں فکر ہے؟ باتیں چار آپاں نا واقعات درج کرنے نے، سنو گے بھئی؟ ہاتھ کھڑے کرو، ہاں جنہاں کوئی نہیں سننا، سارے ویل ودے ہیں، سنو گے انشاءاللہ۔ اللہ فرماتے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ فرمایا ساڑھے محبوب دی زندگی انہاں واسطے بہترین نمونہ ہے جنہاں نو آخرت دی فکر ہے، اللہ دی ملاقات دی فکر ہے، جنہاں دا آخرت دن تے بڑا پختہ یقین ہے، جڑے ہر گناہ کرن تو پہلو سوچ دینے کہ اسی مالک دے سامنے کھڑا ہونا، اسی اللہ دے حضور جاگے اپنی زندگی دا حساب دینا۔ آئیے میں پہلی مثال عرض کرا، ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، امانی عائشہ فرماندیاں نے اج میرے نبی رات نو قیام کریا کر دے، قام النبی صلی اللہ علیہ وسلم من اللیل، ساری کائنات سردار رات نو قیام کریا کر دینے، حتی تورمت قدماغو وفی روایت نو ساکاغو۔ اما جی فرماندیاں نے لوگو میرے مصطفیٰ اینا لمبا قیام کریا کر دے، آمنہ دے لال دے پاؤں بھی سو جایا کر دے، اللہ دے محبوب دیاں پنڈڑیاں بھی سو جایا کر دیاں۔ آج دا نوجوان راتاں نو چوریاں کردہ نظر آندہ، راتاں نو بدی بدکاری کردہ نظر آندہ، آج دا نوجوان ساری رات فیس بک اڑدا نظر آندہ، ایدیاں راتاں گزر دیاں تے گندی ویڈیوز ویک کے، ایدیاں راتاں گزر دیاں تے فلماں ویک کے، ایدیاں راتاں گزر دیاں نے گانے سن کے۔ جس نبی دا کلمہ پڑھیا جے، جس نبی دی شفاعت لینا چاہندے ہو، جس نبی دے ہتھوں سے کوثر دا جام پینا چاہندے ہو، اس نبی دے پاؤں بھی سو جاندے نے، اس نبی دیاں پنڈلیاں بھی سو جاندیاں نے۔ آج دے لوگی تھکن تے دنیا تے کم کر دے، آج دے لوگی دیہڑی کر دے تھک جاندے نے، مزدوری کر دے تھک جاندے نے، اپنا رزق کماندیاں تھک جاندے نے۔ واہ سونے محبوبہ تسی تھک جاؤ تے رب کے قیام کر کے، رب کے قیدی بن کے، تے ماں دی عائشہ فرماندیاں نے سونے محبوبہ تہاڈا تے آسمان وال گناہ کوئی نہیں جاندا۔ اے لوگو گلاں تے غور کریا جے، ساڈی دن رات رب دیاں نافرمانیاں اندر ساڈی زندگی دے 50 سال اسی لکھاں دی تعداد اندر رب نو نافرمانی کرن والے اعمال کیتے نے، لیکن
میرے نبی دی 63 سالہ زندگی ہے. میں نبوت دی گل نہیں کر رہا, نبوت تو پہلی بھی گل دے اندر ہے. آمنہ دے لال دا گناہ سمان وال کوئی نہیں جگیا. اما فرماندیاں نے سونے محبوبہ پھر اتنا لمبا قیام کیوں کر دے جائے. آپ فرماندے نے نی عائشہ افلا اکون عبدا شکورا, نی عائشہ جس مالک نے مینوں گناہوں تو محفوظ رکھیا, جس مالک نے مینوں خاتم النبیین بنایا, جس مالک نے مینوں خاتم الرسل بنایا, جس مالک نے مینوں نبیوں دا سردار بنایا, جس مالک نے چاند میرا کھلونا بنا دیتا, جس مالک نے میرے لعاب اندر شفاواں رکھ دیتیاں نے, جس مالک نے میرے ہاتھاں اندر شفاواں رکھ دیتیاں نے, جس مالک نے میرے والاں اندر شفاواں رکھ دیتیاں نے, جس مالک نے مینوں جنت دی مسیر کرا دیتی ہے, جہنم دے مناظر وکھا دیتے نے, جس مالک نے اپنے کول بلا بلا کے مینوں جنتی تحفے بھی نواز دیتے نے. افلا اکون عبدا شکورا, کی نی عائشہ کی خیال ہے میں اس مالک دا شکر گزار بندہ بھی نہ بنا. پہلی گل ثابت ہوئی ہے جدوں آخرت دی فکریں اور راتاں نو رب نو ناراض نہیں جے کردا, اور تے راتاں نو مصلی تے کھلویا کردا وا. محدثین آندے نے سردیاں دیاں راتاں مومن واسطے غنیمت ہے, اے راتاں نو قیام بھی کر لیندے نے, انہاں دے دن بھی غنیمت ہے. دن چھوٹے ہوندے نے صبح روزے رکھ لیندے نے. اللہ دے بندیاں تے نبی پاک دا امتی کہلانا, اپنی راتاں تہجد والیاں بنا لے, اپنے آنسو مصلیاں تے سٹیا کر, اپنے آپ نو مصلیاں تے سوار کر لے. کعبہ دے رب دی قسم جڑی لذت تے سرور تے حلاوت ہے اللہ نے نماز تہجد اندر رکھی ہے. دنیا دے کسے کھانے اندر او ذائقہ نہیں جے, دنیا دی کسے کوٹھی اندر او ذائقہ نہیں جے, دنیا دے کسے محل اندر او سکون نہیں جے. اے بابا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی, اس رب دے اگے رونے دی, او دا رو رو عرش ہلا دے تو, اسائی وحدت ناد بجا دے تو, دل قدوسیاں دے تڑفا دے تو, جڑی آنکھ جگراتے کٹ دی نہیں, سر سجدے اتھرو سٹ دی نہیں, اس آنکھ نو ذرا سمجھا دے تو, سائی وحدت ناد وجا دے تو. تے دوسری گل تے غور کریا جے, آمنہ دے لال جراتاں نو رب اگے کے قیدی بندے نے, جراتاں نو تہجد پڑھیا کر دے سن. ایک صحابی آندا کائنات دے امام تہجد پڑھ دیاں انج رب اگے روندے پے نے, عزیزن کا عزیز المرجل من البکا. آقا دا صحابی آندا میرے مصطفیٰ انج پہ رو رہے نے, آقا دے سینے دے وچوں آنسواں دی آواز جاری ہے جویں چکی دا پاڑ پہ چلدا, جویں چکی دی آواز پہ آندی ہے, بلکہ ایک حدیث تے الفاظ ہے انج میرے نبی دے سینے جو آواز پہ آ رہی ہے جویں پانی ہنڈیا اندر ہے اور ہنڈیا چولہے تے رکھ دیتی جاوے, او جڑا ہنڈیا دا پانی بو جوش پہ ماردا, آمنہ دے لال دے سینے جو انج پہ آواز آندی ہے. سونیا محبوبہ تسی انہاں کیوں روندے جے, میرا نبی دسنا اے چاہندا اینا اکھاں نے جہنم دے جڑے مناظر ویکھے نے. آپ فرماندے نے میرے صحابہ اگر تسی او مناظر ویکھ لو تے کدی دنیا تے ہنسیا نہ کرو, بلکہ رو رو کے اپنی زندگی گزار دو. حضرات دوسری دعوت جان دینا چاہنا, تہجد دے ٹائم اس مالک دے اگے آنسو بہایا کر, تے یاد رکھ لو جڑا رب اگے آنسو نہیں بہاندا او جگ اگے آنسو بہاندا. جڑا رب نے مالک اگے نہیں جے روندا او لوکاں دے اگے رویا کردا جے, او بھائیاں اگے رویا کردا, اور رشتے داراں اگے رویا کردا, او یار تے بیلیاں اگے رویا کردا ہے. تے یاد رکھ لے جڑے لوکی ہیں نا, جڑی دنیا کائنات دے جڑے لوگ ہیں, توجہ میرے ور روے نا, اگر لوکاں اگے روویں گا لوگ تیرے آنسواں دا بھی مذاق بنان گے, لوگ تیریاں دکھاں دا بھی مذاق بنان گے, لوگ
تیریاں پریشانیاں دا بھی مذاق بنان گے لوگ تیریاں تکلیفاں دا بھی مذاق بنان گے لوکاں کے آنسو نہ بہایا کر بلکہ انج مالک کے آن کے آنسو بہایا کر حضرت یعقوب پیغمبر ہے جب بیٹا یوسف جدا ہو گیا مفسرین لکھتے نے 20-22 سال دا عرصہ بعض نے لکھیا 40 سال دا عرصہ جناب یعقوب دی تے یوسف دی ملاقات نہیں ہوئی تے رو رو کے نبی نے ہو جاندے نے وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ رو رو کے تے آنسو جا اکھاں دی بینائی بھی ٹر جاندی ہے تے پتہ کی اندے نے قال انما اشکو بثی وحزنی الی اللہ قال انما اشکو بثی وحزنی الی اللہ یہ دا سادہ جا ترجمہ ہے وے اللہ میرے ظاہری غم بھی تیرے اگے میرے باطنی غم بھی تیرے اگے نے جدو یعقوب پیغمبر نے آنسو اپنے رب کے بہائے نے رب نے سلائے دیتا ہے 40 سال بعد یوسف بھی ملا دیتا ہے اللہ نے نبی بنا کے مصر دا بادشاہ بنا کے ملایا ہے آج رب کے رون دا فائدہ جنہوں رب کے رونا نصیب آ جائے جویں جویں روندا جاندا ہے اوویں اوویں معراج پائی جاندا اوویں اوویں بلندیاں پائی جاندا میرا نبی راتاں نوں روندا ہے میرے نبی دے آنسو ساڈے واسطے اے بہت بڑا سبق ہے جے نبی پاک شاف معاشر ہو کے میرے نبی گناہاں تو بچ کے نہ روندے نے تے مینوں تینوں تے زیادہ کہ بندا ہے کتے تہجد ٹائم اٹھ کے رب اگے رویا کر تے گل سن لے آقا فرماندے نے جہنم دے اوپر 7 سمندراں دا پانی پا دو جہنم نہیں جے بجھے گی دریاواں دا پانی پا دو نہیں بجھے گی سمندراں دا پانی پا نہیں بجھے گی انہاں نہراں تے ندیاں دا جناب پانی پا دے آپ فرماندے نے جہنم نہیں بجھے گی فرمایا لوگو جے اپنے واسطے جہنم دی اگ بجھانا چاہنا اپنی اکھ چو رب دے ڈر دے نال ایک چھوٹا جا آنسو دا قطرہ تو نکال دے تیرے واسطے اللہ جہنم دی آگی بجھا دے گا تیاں دے تو کھجتے روح پیندے ہو اور مزدوری واسطے روح پیندے ہو رزق واسطے روح پیندے ہو اور یار بیلی دوست والے دن بچھڑن تے روح پیندے جے کدی اپنے پاپی من جو سامنے رکھے اس مالک دے اگے رویا تے کرنا اس خالق دے اگے رویا تے کرنا یا نہیں تینوں یقین آسمان سائی ابو داود کھول لیجئے ساری کائنات سردار جناب محمد لے پہ آگے جناب محمد صلی اللہ علیہ وسلم آمنہ دلال علیہ السلام نے اینج جنازہ پڑھایا میرے مصطفیٰ اینج قبرستان چلے گئے نے اجے قبر تے آر ہو رہی ہے آمنہ دلال علیہ السلام قبر تے بہ جاندے نے اینج گلی مٹی تے میرے مصطفیٰ بیٹھے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ایسا چک دے لوگوں توجہ رکھیا جائے اردہ گرد آن والے توجہ رکھیا جائے میرے پیغمبر اینج قبرستان دیو سا گلی مٹی تے بہ جاندے نے صحابان دے میرے نبی رو رہے نے حتیٰ کہ رو رو کے آمنہ دے لال علیہ السلام دے آنسوان دے نال سامنے مٹی پئی بھی تر ہو جاندی ہے آقا اینا پہ رو رہے نے صحابان دے سونیا محبوبہ اگر قبر دی مٹی تے بہ کے رونا کوئی شریعت دا مسئلہ سونیا محبوبہ سانو بھی دس دو سی بھی رو لئی ہے دن راتی جنازے پڑھ کے آن دے ہو دن راتی قبرستان دے کولوں دی گزر دے ہو دن راتی قبران نکال دے ہو بندیا تینوں مینوں ڈر کیوں نہیں لگدا ایتھے آمنہ دلال علیہ السلام دے آنسو نے میرے پیغمبر دے صحابان نے سونیا محبوبہ کیوں رو رہے جائے آپ علیہ السلام نے فرمایا یا اخوانی لمثلی حاضا فائدو حضرت صدیق ارشد صاحب موجود ہے حضرت حافظ ہاشم رحیم صاحب موجود ہے بڑے درد والے جملے جے عربی لغت
لغت دے اندر آپ فرماندے نے یا اخوانی یا اخوانی یا اخوانی لمثل ھذا فاعدو آپ فرماندے نے میرے ویرو اے میرے بھائیو اے میرے صحابیو اے جی قبر دی تیاری کر کے آیا جے قبر بڑی دردناک جگہ قبر بڑی سخت ترین جگہ میرا نبی قبر تے جا کے روے اج دا نبی دا امتی قبراں تے جا کے تاش کھیلدا اج نبی دا امتی بھابی کہلاندا تے بندی بریلوی کہلاندا جا کے قبرستان بدی بدکاری کردا کی خیال ہے تسی کدی اخبار نہیں پڑھی ایہو جے بھی پاکستان اندر درندے موجود ہے جنہ جوان میتاں دے نال بدکاریاں کیتیاں ایہو جے بھی دردناک قسم دے قصے موجود ہے حضرات پتہ یہ چاہیے ہونا پتہ یہ لگنا چاہیے نبی دا امتی قبرستان جاوے تے فکر آخر لے کے جاوے آپ فرماندن قبرستان جایا کرو زور القبور قبران دی زیارت کریا کرو یہ تو انو آخرت دی یاد دلا دے دی ہے جنہیں جنازہ پڑھ کے بھی بے نماز رہا قبر اندر دفنان کے بھی بے نماز رہا قبر چ جا کے بھی بدی بدکاری کردہ رہا پاہمیں وحبی کہلا جو مرضی کہلا تو میرے نبی دے نقش قدم تے نہیں چلے قرآن دا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اوے بیٹا چلو جو روٹی دے ٹائم آ جائے واپس جیرے کو چار بندے سنو دے تو انہوں نے توجہ ہٹاؤں دے ہن شرارت نہیں کرنے سمجھ آ رہی ہے کائی نہیں سمجھ آ رہی ہے نا پکی گل سمجھ آ رہی فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرا نبی پتہ کیوں قبر تو روندا سی سن نبی داؤد دی حدیث ہے آپ فرماندے نے جدوں سوالاں دے جواب ہوندے نے بندہ فیل ہو گیا اینوں مینوں تے قبر دے عذاب دا ڈر کوئی نہیں نا آمنہ دے لال نے قبر دے عذاب دی حدیث سنائی ہے عمر بولے آئے جدا جنت نبی پاک اپنی اکھانا محل ویکھائے نے عمر بولیا عمر آندے نے سونے محبوبہ ایک گل دس دونا کیا قبر دے اندر ساڑی عقل سلامت رہے گی کہ نہیں رہے گی فرمایا عمر پہ آ رہا جتنی عقل دنیا تے انی اللہ قبر اندر بھی دے دائے گا اس واسطے صحابہ نو بڑی فکر ہے عثمان ابن عفان قبر تے جا کے بڑا روندے او عثمان جنہوں 2 درجن دے قریب مواقع دے اللہ دے رسول نے جنت دیاں بشارتاں دتیاں نے او عثمان جنہیں مسجد نبی بنائی ہے او عثمان جنہیں مسجد مدینے دا کنواں خریدیا او عثمان ہے جدے کنویں تو میرا نبی بھی پانی پیندا رہا حتیٰ کہ عثمان ہے اینجے میرے نبی نو ایک دن پیاس لگی ہے عثمان اپنے کنویں تو پانی دا پیالہ لے کے آئے نے اینجے میرے نبی نو پانی پلا رہے نے آپ فرماندے نے عثمان اس پانی دا بدلا میں محمد اپنے ہاتھاں تینوں حوض کوثر دا جام ہی پلاواں گا جس عثمان دا کھانا میرا نبی کھاوے او عثمان اج قبرستان آیا قبر تے کھڑا ہو کے رونا شروع کر دیتا حضرت ہانی آندے نے عثمان کیوں انہاں پہ رو رہے جے فرماندے نے ما رأیت منظرا قط والقبر الا افظع منہ حضرت عثمان دے لوگو دنیا تے بڑیاں بڑیاں خوفناک جگہ بڑیاں بڑیاں وحشت والی جگہ لیکن جہو جی وحشت والی جگہ جہو جی خوف والی جگہ قبر روئے زمین تے کوئی ایسی جگہ ہے ہی کوئی نہیں صحابہ نو اینیاں فکرہ قبر سن نبی داؤد ساری کائنات دے سردار فرماندے نے لوگوں میں اس واسطے رویا جدو سوالاں دے جواب ہو جان گے اللہ دے رسول فرماندے نے فَيُنَادَى مُنَادٍ مِّنَ السَّمَاءِ آسمان تو رب دی طرفوں ندا آ جائے گی فرمایا وَأَلْبِسُوهُ مِنَ النَّارِ اے او بدبخت جنہوں میں اپنا سونا نبی دیتا ہے زندگی دے 63 سال دیتے نے انہیں نبی دی سیرت نو کتاباں جب بند کر دیتا
ਇਹਨੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਤੇ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ, ਇਹਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਸੀਰਤ ਤੇ ਅਮਲ ਨਾ ਕੀਤਾ, ਇਹਨੇ ਮੇਰੇ महबूब दे नक्शे कदम ते न चलिया। अल्लाह फरमांदे ने व अलबिसूहु मिनन नार, इनू जहन्नम दी अग दा लिबास पहना दिता जाएगा। वफरिशू लहू मिनन नार, अल्लाह फरमानगे एदे वास्ते बिस्तर भी अग दा विछा दिता जाए, तकिया भी अग दा, सराहना भी अग दा, नीचे दे थल्ले रजाइयां भी अग दियां आ जाणगियां। व अलबिसूहु मिनन नार, इनू लिबास भी अग दा पहना दिता जाएगा। सही सनद दे नाल रिवायत है, अल्लाह फरमांदे ने वफ्तहू लहू बाबन इलन नार, अल्लाह अज जहन्नम दे दरवाजे खोलेगा, जहन्नम दे दरवाजे खुल जाणगे, जहन्नम दी अग अल्लाह दी कबर अंदर दाखिल कर देगा। थल्ले भी अग, लिबास भी अग दा, इहदी कबर अंदर जहन्नम दी अग आ जाएगी। दसो हालत कफियत की होएगी। मेरा नबी क्यों ना कबर ते बह के रोवे, मेरे नबी नू रब ने अमरे इलाही वही इलाही दे जरिए दा छड़िया। हत्ता कि से रिवायत अंदर है आप फरमांदे ने वयुज़य्यकु अलैहि कब्रुहु हत्ता तख्तलिफ फीही अज़लामुहु, अल्लाह दियां कबर दियां दीवारां मिला देगा, इहदियां पसलियां टुट जाणगियां, सजियां खब्बे पासे ते खबियां सज्जे पासे आ जाणगियां। व तुसल्लतु अलैहि इकारिबुन व तनानीन, अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आप फरमाते ने अल्लाह इहदे ते 99 सप मुसल्लत कर देगा, अल्लाह इहदे ते बिच्छू मुसल्लत कर देगा, इहदे ते सप भी आ जाणगे, इहदे ते बिच्छू भी मुसल्लत कर दिते जाणगे। सारी कायनात दे सरदार पैगंबर फरमाते ने हत्ता कि अल्लाह इहदी कबर दे अंदर एक नबीना फरिश्ता मुसल्लत कर देगा, जिहदे कोल पहाड़ा जितना हथौड़ा होएगा। आप फरमांदे ने फरिश्ता इहनू हथौड़ा मारदा रहेगा हत्ता कि एक बजे हथौड़ा वजेगा। हथौड़ा वजन दी वजह तो ये बंदा जरा दुनिया ते बड़ा वड्डा सेठ है, ये ओ बंदा जरा दुनिया ते बड़ा वड्डा मुतकब्बर है, जरा दुनिया ते सदर ते वजीर आजम है, जरा दुनिया ते बड़ा प्रोटोकॉल है, जरा दुनिया ते बंदे नू बंदा नहीं समझदा। सारी कायनात दे सरदार फरमांदे ने जदों इहदे ते ओठा हथौड़ा वजेगा, फरमाया अल्लाह सारा तुराबन हथौड़ा वजन दी वजह तो ये बंदा मट्टी नाल मट्टी हो जाएगा। इस वजह तो मेरा नबी कबर ते बैठ के रोंदा रहा। इस कबर च बिस्तर भी अगदा, इहदे अंदर लिबास भी अगदा, इहदे अंदर जहन्नम दी अग भी आ जाएगी, इहदियां दीवारां भी मिला दित्तियां जाणगियां। इहदे ते जनाब अल्लाह नबी ना फरिश्ता भी मुसल्लत करेगा। कायनात दे लोगो आओ मैं सीरत च पैगाम में देना चाहना, ये मेरा नबी रातां नू रोवे, तू नबी दाऊदी कहला के क्यों ना रोवे। ये मेरा महबूब रातां नू रब के क़याम करे, तू नबी दाऊदी कहला के रातां नू सोवे ते गुनाह करे। तेरा नबी कब्रिस्तान जाके रो रहा, तेरे नबी नू आखिरत दी बड़ियां फिक्रां ने। हजरात इत्थे कई बुजुर्ग बैठे ने, इन्हां नू पुछो कमजोर हो गए हो, इन्हां नू पुछो दाढ़ी सफेद हो गई है, वजह की है? कोई बाबा धीआं दे दुख दसेगा, कोई पुत्रां दे दुख दसेगा, कोई जिस्म दियां बीमारियां दसेगा। आ मेरे नबी नू पुछ लै हजूर तुसी बुढ़ापे अंदर क्यों जा रहे हो? ये सवाल नबी दे सहाबा ने कीता सी। सोहणे महबूबा तुहाडे ते बुढ़ापा आ गया, वजह की है? तुहाडे 20 दे करीब वाल भी सफेद हो गए ने, तुहाडा जिस्म कमजोर हुंदा पिया वा। सोहणे महबूबा क्यों कमजोर हो रहे हो? तुहाडे ते बुढ़ापा क्यों आया? आमना दे लाल सलाम फरमांदे ने शय्यबतनी सूरतुल हूद वल वाक़िया वल मुरसलात व अम्मा यतसालून व तकबीर। आमना दे लाल फरमांदे लोगो मैं कुरान दियां 5 सूरतां पढ़दा रहना। सूरत हूद दे अंदर कौमे लूत दी बर्बादी दा जिक्र है, फिरौनियां दे घर होण दा जिक्र है, शुएब नबी दी कौम दे अजाब दा जिक्र है, हजरत लूत दी कौम दे अजाब दा जिक्र है। अल्लाह दे नबी फरमांदे ने मैं पहलियां कौमां दे अजाब पढ़दा रहना और आखिरत दी आखिरी सूरत वाक़िया दे अंदर कब्र दे मामला दे जहन्नम दे मामला दे सूरत तकबीर अंदर अल्लाह फरमांदे ने असीं क़यामत वाले दिन किवें दुनिया दा निज़ाम तहस नहस कर
کریں گے انہاں صورتاں اندر پہلیاں قوماں دا عذاب موجود ہے اور آخری 4 صورتاں اندر آخرت دی فکر ہے تے جہنم دے مناظر ہے میں جہنم دے مناظر پڑھدا رہنا میرے تے بڑھاپا آ گیا جہنم دے مناظر اکھاں نال پڑھدا رہ رہا میرے تے بڑھاپا پہ آ رہا اور سنو لوگوں قرآن تیرے واسطے شفا بن کے آیا ہے یہ قرآن تیرے واسطے رحمت بن کے آیا اس قرآن نہ تعلق قائم کر لا اس قرآن نہ یاری لگا لا اس قرآن نال محبت پیدا کر لا یہ قرآن تیرے میرے واسطے ہدایت دا ذریعہ بن کے آیا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ فرماندے نے اسی تیرے محبوب دی زندگی تواڈے واسطے نمونہ بنائی ہے میرے نبی نو ہر مرحلے اندر آخرت دی فکر ہے اپنی موت دی فکر ہے آخری روایت غور کی دی ہے ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے سفر تے جا رہے نے آپ نو حاجت پیش آئی قضائے حاجت تے چلے گئے واپس آئے آن کے نا صحابہ نے پوچھا کوئی پانی وغیرہ ہے قافلے اندر دو نہ وضو کر لواں کیونکہ میرے نبی نے ہر لمحے وضو نہ گزاریا اللہ دے رسول کدی بھی بے وضو نہیں سی رہندے حضرت عبداللہ بن عباس صاحب نے اسی کہا یا رسول اللہ پانی تے کوئی نہیں اللہ دے نبی زمین تے بیٹھ کے تیمم شروع کر دیتا توجہ میرے وال اللہ دے رسول نے تیمم شروع کیتا حضرت عبداللہ ابن عباس فرماندے سونیا محبوبہ ان الماء من کا قریب سونیا تھوڑا جا سفر کرو اگے پانی دا چشمہ ہے پانی مل جائے گا آپ نے تریخی بولے سچ کیا گل سنیا جے آپ فرماندے نے عبداللہ میں نے ایک گل دس کی گارنٹی ہے کہ میں محمد پانی تک پہنچا گا بھی کہ نہیں پہنچا گا مینوں دسو میں پانی تک بھی جاواں گا کہ نہیں اور عبداللہ گل سن لیا میں رب دے کول بغیر وضو دی حالت نہیں جانا چاہنا کہ میرا رب نہ کدے کہہ دے کہ سونیا میرے کول آیا تو بغیر وضو دی حالت ہی آ گیا تیرے نبی نو بغیر وضو دی حالت موت اچھی نہیں ایتھے بے نماز مرے گانے سندا مرے چوری کردا مرے بدی بدکاری کردا مرے پھر آندا کہ میرے تو وڈا عاشق رسول کوئی نہیں عاشق رسول ہوئے محب رسول ہوئے تیرے سامنے نبی پاک دی 63 سالہ زندگی ہے آپ راتاں نو رون والے قیام کرن والے قبرستان جا کے رون والے قرآن پڑھ کے آخرت جہنم دے مناظر پڑھ کے میرا نبی بڑھاپے اندر چلا گیا اور میرے نبی نے وضو تو بغیر زندگی نہیں گزاری کہ کتے بغیر وضو میرے تے موت نہ آ جائے دعوت فکر چھڈ کے جا رہے ہیں تیرا نبی بغیر وضو دی حالت رب نہ ملنا نہیں چاہتا اسی گندے لبڑے تبڑے اسی پاپی تے نافرمان ہو کے ساڑھے تے دن رات موت اسے حالت آ رہی ہے کنے لوگ تسی مردے ویکھے نے کوئی گانے سندا مر رہا کوئی گناہ کردہ مر رہا حضور نے فرمایا جس حالت بندہ مردہ ہے قیامت والے دن اسے حالت ہی قبر چوں نکلے گا اپنی آخرت دی فکر کیجئے اللہ میرے سمے سانو عمل دی توفیق عطا فرمائے میرے بھائیو گفتگو پاویں ہور کو 4 گھنٹے ہو جائے نا تے گل تے وا ایتھے جو اثر ہو گیا نا اسی 5 وقت دے نمازی بن گئی ہے تے دھیاں بھاناں دے حق دین والے بن جائیے اور حلال کمان والے بن جائیے ایتھوں جو دنیا بدل گئی نا ساڑے واسطے انقلاب ہی انقلاب ہے وگنا 1000 روپے خرچہ ہوندا پروگراماں تے آئے نے چلے گئے نے اسی طرح چلے گئے نے مقصد یہ ہے کہ انشاءاللہ آج تو بعد اسی 5 وقت نمازی بننا ہاتھ چکو حوالہ وعدہ کرو آج تو بعد انشاءاللہ 5 نمازاں پوریاں پڑھنی ہیں اور شریعت مطابق زندگی گزارنی ہے لو جی ماشاءاللہ یہ تھے آپ کے سامنے بڑا ہی جاندار اور شاندار خطاب فرما رہے حضرت مولانا عدنان اسد صاحب حافظہ اللہ